نے علامہ صاحب دا اک شعر پڑھیا، جیہدا ناں اے، ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ اس مضمون اتے جناب انہاں تشریح لکھ دتی، سائیں سردار رحمت اللہ علیہ۔ انہاں آکھیا، صادق مرد اقبال دا قول سچا، صادق مرد اقبال دا قول سچا، بڑی دیر پچھوں دیدہ ور ہوندے۔ دیدہ ور جے کر پیدا ہو جاون، فضلوں قوم دے مار کے سر ہوندے۔ قومی قصر دی بڑی تعمیر مشکل، پریشان اوتھے کاریگر ہوندے۔ ایہہ او مرتبہ کدی نہ کرنا سا، جنہاں تیر تلوار دے ڈر ہوندے۔ ایہہ او نکتہ سی جنہوں سمجھان خاطر لال علی دے گھروں بے گھر ہوندے۔ سبق دس گئے خون دے باجھ میاں، قومی آن دے کھیت نہ تر ہوندے۔ ہائے قسمتے لکھ افسوس، جے کر زر نہیں سی میرے پر ہوندے۔ کربلا دی چمدا خاک جا کے، کربلا دی چمدا خاک جا کے، حاصل اعلیٰ نجات دے زر ہوندے۔ کارنامہ حسین ایہہ دسدا اے، کارنامہ حسین ایہہ دسدا اے، مرد حق دے بڑے نڈر ہوندے۔ ہون زیر نہ فاسقاں فاجراں تھیں، ہون زیر نہ فاسقاں فاجراں تھیں، اگے تیر مثال سپر ہوندے۔ مردہ دل ایہہ گھات نہ جاندے نیں، مردہ دل ایہہ گھات نہ جاندے نیں، جیہڑے پیٹ دے کیمیا گر ہوندے۔ لکھاں بھار کتاباں دے لدیے چا، منشی فاضل ادیب نہیں خر ہوندے۔ چسکا پیا وقار دا قوم تائیں، چسکا پیا وقار دا قوم تائیں، لکھاں خان بہادر سر ہوندے۔ امتحان جد قوم دا شروع ہووے، امتحان جد قوم دا شروع ہووے، اوتھے مزدوراں غریباں دے ہی سر ہوندے۔ اور رستہ بہت مشکل دید بازیاں دا، رستہ بہت مشکل دید بازیاں دا، بادشاہ ایتھے در بے در ہوندے۔ مہدی سک کٹی کے قدم چمے، مہدی سک کٹی کے قدم چمے، وصل یار والے مر مر ہوندے۔ تے گولی اک زلیخا نوں پچھیا سی، گولی اک زلیخا نوں پچھیا سی، نی ملکہ اجے وی زخم نہیں بھر ہوندے۔ نی توں ہتھیں خریدیا یار جانی، سدھے اس دے کیوں نہیں ار ہوندے؟ اگوں رو زلیخا ایہہ آکھیا سی، اگوں رو زلیخا ایہہ آکھیا سی، نی ایہہ بے پرواہ دلبر ہوندے۔ عاشق کدی نہیں ہوندے زیر سایہ، نی جے نہ حسن والے زوراور ہوندے۔ تے گولی ایڈ نصیحتاں دس نائیں، ایتھے دور سارے گرو فر ہوندے۔ اگوں ختم سردار کجھ ہور لکھدا، جے نہ قافیے بے اثر ہوندے۔